میرے آقا دی وکری شان ہے، میرے آقا دی وکری شان ہے، میرے آقا دی وکری شان ہے، میرے آقا دی وکری شان جدی قرآن ہے، میرے آقا دی وکری شان ہے، میرے آقا دی وکری شان ہے، میرے آقا دی وکری. ذرا اچھیا کو سبحان اللہ، ذرا محبت نالا کو سبحان اللہ. اوے پڑھے کلمہ دل وچ بغض ہووے، او دل بےایمان دا کیا فائدہ، بیٹھا گھر ہووے کرے چور چوری، ایسے نگران دا کیا فائدہ. تیجے اندر دا مر انسان بنے، او سکھنی جان دا کیا فائدہ، جیڑی ذکر نبی وچ نہ بولے، بدبخت زبان دا کیا فائدہ. میرے آقا دی وکری شان ہے، او میرے آقا دی وکری. اچھا تو سبحان اللہ. کجل مذاق دا پاون والا، کجل مذاق دا پاون والا، تاہا تاج سجاون والا، تاہا تاج سجاون والا، سہنیاں دا سلطان ہے، او میرے آقا دی وکری شان ہے، او میرے آقا دی وکری شان ہے، او میرے آقا دی وکری. اچھا کو سبحان اللہ. شاعر بڑا قیمتی جملہ دیندہ ہے کہ عرش برید تے جامن والا، عرش برید تے جامن والا، امت نو بخشامن والا، امت نو بخشامن والا، عرشاں دا مہمان ہے. یار اچھیا کو سبحان اللہ. ہوا کہ اے بوہا دل دا کھلے دے کیوں نہیں، شہادت بھائی، اے بوہا دل دا کھلے دے کیوں نہیں، خزانے رب دے لوٹے دے کیوں نہیں، نبی دے ذکر چ نبی دے عاشق سمجھ نہیں آدی، بولے دے کیوں نہیں. اس نے جواب دیتے بے کیوں نہیں بولیں دے. ہمیشہ حق دا اصول ہوتا ہے، فضول ویسے فضول ہوتا ہے، نبی دا ذکر چاہو بولیں دے، خدا کو جھیڑا قبول ہوتا ہے. میرے آقا دی وکری شان ہے، او میرے آقا دی وکری شان ہے، میرے آقا دی وکری. عرش برید تے جامن والا، امت نو بخشامن والا، عرشاں دا مہمان ہے، او میرے آقا دی وکری شان ہے، او میرے آقا دی وکری. اے رات میرا ٹھان کے آ بیٹھے، دیکھ کنگھی بگڑے والا کو، اکھدار کا جلدی پا بیٹھے. او سمجھے آ مصر گیا، ہن مصری ہاتھ کپوا بیٹھے، لجپال ظفر جدہ اقصا آئے، منہ یوسف
انگلیاں پا بیٹھے میرے آقا دی بکری شان ہے او میرے آقا دی بکری تے اودی ذات نو من تے صفات نو من گل بات نو من کمالات نو من معجزات نو من اودی آل نو من اصحاب نو من ازواج نو من فقط ہک نہیں چار بنات نو من فقط ہک نہیں چار بنات نو من تے گلا عرش تے رب نال کیتیاں سن معراج والی اس رات نو من اندی روزے اقدس وچ طاہر بندہ بن ون پاک حیات نو من اندی روزے اقدس وچ طاہر بندہ بن ون پاک حیات نو من تکبیر عقیدہ حیات النبی عقیدہ حیات النبی تکبیر حضرت مولانا قاری خالد صاحب میں کو حکم کیتا ہے کہ میں پورے دا پورا کلام عقیدہ حیات النبی تیار کر کے آیا ہاں جیرے دی بکری شان ہے او میرے آقا دی بکری امت میری لاج پلا ہے آل صحاب کو قد نہ کرا ہے امت میری لاج پلا ہے آل صحاب کو قد نہ کرائے سونے دا فرمان ہے او میرے آقا دی بکری شان ہے او میرے آقا دی بکری کی جملہ ذرا اچھی آکھنا سبحان اللہ پاک نبی دے پاک صحابہ پاک نبی دے پاک صحابہ سنیاں دا ہدا خانہ کعبہ سنیاں دا ہدا خانہ کعبہ صدیق عمر عثمان ہے او میرے آقا دی بکری شان ہے او میرے آقا دی بکری شان